میڈیا نال گل بات کردیاں وزیراعظم دی معاون خصوصی برائے امور نوجوانان شیزہ فاطمہ نے دسیا کہ وفاقی حکومت پرائم منسٹر یوتھ پروگرام دوبارہ چالو کر رہی اے۔ وزیراعظم شہباز شریف ولوں چالو ورھے 1 لکھ لیپ ٹاپ دتے جان گے، جدکہ بلوچستان لئی لیپ ٹاپس دا کوٹہ ڈبل کر دتا گیا اے۔ حکومت نے اک ورھے وچ 20 لکھ نوجواناں نوں روزگار دین دا منصوبہ بنایا اے۔ بلا سود قرض دی فراہمی دا پروگرام وی شروع کر دتا گیا اے۔ ای روزگار، ای لرننگ، لیپ ٹاپ سکیم تے دوجے پروگراماں راہیں بڑے مثبت نتیجے نکلن گے۔ پچھلے چؤں ورھیاں دوران تقریباً 5 لکھ لیپ ٹاپ دتے گئے سن تے چالو ورھے 1 لکھ لیپ ٹاپ then دا منصوبہ اے۔ ایہہ لیپ ٹاپ ٹرانسجینڈر نوں وی دتے جان گے۔ وزیراعظم دی معاون خصوصی شیزہ فاطمہ نے آکھیا اے کہ میاں شہباز شریف دے لاگے نوجواناں دا روزگار سب توں اہم اے۔ بزنس تے ایگریکلچر لونز دیاں ساریاں اپروولز ہو گئیاں نیں۔ 5 لکھ توں اتاں دا قرضہ آسان شرطاں اتے فراہم کیتا جائے گا۔ قرضے دا مقصد کاروبار نوں فروغ دینا اے۔ اس طرح نوجوان نہ صرف اپنا وپار کرن دے قابل ہون گے، بلکہ اگانہہ وی دوجیاں نوں روزگار دین دے قابل ہون گے۔ زرعی قرضے دی ورتوں نال زراعت نوں وی ودھا ملے گا تے قرضیاں دے معاملے وچ عورتاں دی وی حوصلہ افزائی کیتی جائے گی۔ پچھلی حکومت نے جو ڈیپارٹمنٹ سپورٹس بند کیتیاں سن، اوہ وی بحال کر دتیاں گئیاں۔